قربانیاں دیتے میرے حسین پاک نے اوف نہیں کی اوف نہیں کی تھی. در منصور کتاب کے اندر حوالہ ہے سیدنا حضرت آدم علیہ السلام جنت کے اندر داخل تھے. جنت کے اندر جلے داخل تھے ختم نبوت تاج لتا. کہتا تاج لتا ختم نبوت تاج ہے. ایک سونی مورت لاتی ہے کنے کے اندر زمر جنو والیاں ہن گل دے اندر ایک ہار بھی چلتا. آدم علیہ السلام دے دل کی جگہ ختم نبوت تاج میں پاما. اللہ کی بارگاہ آدم نبی نے سوال کیتا اللہ سیاں اے ختم نبوت تاج کی عطا فرمائے سے. اللہ سے فرمائے کہ اے آدم اگر تیرا دل چاہے تو یہ ختم نبوت تاج پا سکتی. ہاں بس شرط یہ ہے کہ ختم نبوت تاج دے نال میرے شرائط لکھے رہتے ہیں اور شرائط پڑھ اور شرائط پورے تو جا کرتے ختم نبوت تاج تو پاج. اے توجہ نندرے اللہ اکبر. جلے آدم علیہ السلام نے اور شرائط پڑھیں آدم علیہ السلام دا دل ہل گیا. آدم علیہ السلام پیچھا دے واپس والا تاج نہیں پاتا. وال ادریس نبی گن اللہ سیاں تاج میں پا سکدا. اللہ فرمائے تو بھی پا سکدی. اے شرائط پڑھ جا اے شرائط تو جا پورے کرتے تاج تو جا پا. اب ادریس نبی پیچھا شیش نبی پاون گن شیش نبی شرائط پڑھتے پیچھا. زکریا نبی گن شرائط پڑھنے چاہ پڑھتے شرائط پیچھا. ہر نبی کے واری واری جیرا نبی کے واری واری شرائط پڑھتے پیچھا دے ہٹن دے. یونس نبی پیچھا دے ہٹتا ہے. یحییٰ نبی پیچھا دے ہٹتا ہے. زکریا نبی پیچھا دے ہٹتا ہے. یوسف نبی پیچھا دے ہٹتا ہے. موسیٰ نبی ہٹتا ہے. عیسیٰ نبی ہٹتا ہے. ہر نبی شرائط کو پڑھتے پیچھا دے ہٹتا ہے. دشت کہتی وہ امام الانبیاء علیہ السلام دی ذات جرے میں تیرا دا میرا سونا نبی ہے سرکار نے تاج کو ڈٹھے مورت ڈٹھی. سرکار نے جرے میں شریعت پڑھیں میرے سونے نبی نے دل فیصلہ کی گئے پیچھا نہیں کیا کرنا پیچھا دے ہٹ بنجائیں ختم نبوت تاج تو. اجن حضور نے ارادہ کیتے امام عالی مقام حسین اسلام کی روح مبارک نہیں بول گئی. اب سبحان اللہ. ارواح عالم دے اندر میرے پیارے حسین پاک کی روح بولتی ہے. نانا جان مہربانی فرماؤ اے ختم نبوت تاج چاہتے اپنے سر مبارک پاک ہندو جنہیں شریعت لکھے لاتے ہیں اے شریعت جانن تے حسین جانن. سبحان اللہ. اے شریعت میں پورے کریشان نانا تاج پاؤ تساں ختم نبوت دا او جری مورت ہے او مورت کیندی ہے او مورت کیندی ہے یا کو خاتون جنت دی. سبحان اللہ. جڑے رو زمر دے والے ہن او کون ہے امام حسن تے حسین ہن. گل جندا جڑا چندن ہار ہے او مولا علی شیر خدا. سبحان اللہ. نانا جان ختم نبوت دا تاج پا گنو اے جتنا شرائط ہے میں تمہارا نواسا حسین پورے کرے تو اوہ شرائط میدان کربلا جڑے اوہ شرائط میدان کربلا دے اندر
حسین پاک نے پورے کیے بشار نبی سنی ذات دوسری پر محبت اللہ واللہ دنیا والو خالق کائنات قسم سر تاج الانبیاء امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ حضور تشریف فرمائے میرے سونے نبی دی بارگاہ دے اندر بی بی ام الفضل رضی اللہ تعالی عنہا تشریف حسین پاک رضی اللہ تعالی عنہ پوچھتا ہویا ہے آدھے میرے سونے نبی دی نورانی کو دے اندر لیتے نے تے میرے سونے نبی نے ید اللہ فوق ایدیہم فمن نکث فإنما ينقص على نفسه کہ سونے حضور نے اپنے نبوت حسین پاک پوچھتا تے بی بی ام الفضل نے مبارک رہتی دے میرے سونے نبی نے اپنے علم نشرح لك صدرك سینے نال حسین پاک لایا تے میرے سونے نبی نے حسین پاک دی پیشانی تے بوسہ عطا فرمایا تے تو جو سبحان اللہ تب میرے سونے نبی نے حسین پاک کی پیشانی تے بوسہ جو دیتے سونے نبی نے جو اپنی گردن مبارک جو اٹھائی ہے قسم خدا دی میرے سونے نبی دے ماں زاغ البصر وما طغى تے کجنے والے اکھاں مبارک وچوں آنسو دی برسات ہے میرے سونے نبی دے نیر آگل بی بی ام الفضل روتے اب کرنی فداک ابی و امی اکا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سونا پاک محبوبہ میرا اماں تے ابا سونا پر قدمت قربان تھی وجہ سونا لوگ نواسے اچمن تے سونا مسکار ہوئے لوگ نواسے کو چمن تے مسکرات ہوئے تے اے پاک محبوبہ تسا سونے حسین پاک پوسا جو دیتے تے اپنی گردن مبارک جو تا چاہ دیے سونا کرے تمہیں پاسو مازا البصر وما طغى تے اکھا مبارک جو آنسو دی برسات سونا کیا وجہ ہے سبحان اللہ صدقے دیوان سونے نبی دی ذات رحمت للعالمین نبی دی شان تو صدقے دیوانا میرے سونے نبی فرمائے کہ اے بی بی ام الفضل دیکھو میرا نواشا میرا پتر حسین مشہور محمدی چھولی پیٹیاں نظر آمدے تیری دین میری جھولی وچ پہ پوندی ہے کہ حسین پاک سونے نبی دی جھولی دے اندر ستے پن اے ام الفضل بی بی تیری دین حسین دے مسکار تے بھی پوندی ہے اے ام الفضل تیری دین حسین پاک تے بھی پوندی ہے لیکن جتنا کہیں دی دید زیادہ اتنا شان زیادہ حضور فرمائے دل کہتے ہیں میرا پتر حسین چھوڑی پیا لگ دے میرے جنگل دے اندر کلا پیا لگ دے دیکھو چھوڑی وچو میرا پتر حسین محجود پیا لگ دے میں سونے نبی دی خنجر دی دھار دید پہ پوندی ہے دیکھو میرا حسین میری چھوڑی ایک نظر پیان دے اج دیکھو میدان کربلا دے جنگل وچو اج دیکھو حسین کلا شہید پیا تھی نظر اندے جرے میں نے آکو میرے سونے نبی نے فرمایا بی بی ام الفضل رمون لگئی ادھی ایسد کہتی و رحمت للعالمین نبیہ
تو اللہ دا پیارا نبی ہے، تو اللہ دا پیارا نبی تے پیارا محبوب ہے۔ اے سونا مہربانی فرما سر سجدے وچ رکھو تے سونا حسین پاک کو امتحان تو مصیبت تو بچا گنو۔ میرے سونے نبی فرمانے اے بی بی ام الفضل، آپ نے جملے آپ نے لفظ واپس ہٹا، اے کوئی مصیبت نہیں، اے کوئی مصیبت نہیں، کوئی دکھ تکلیف نہیں، میرے پوتر حسین نے عشق دا امتحان دیتا، میرا پوتر حسین نے اے عشق دا امتحان دے سی جینے اندر قیامت تک میرے حسین دا نام بلند تھی سی۔ ہے انہیں کا نا آپ حسینی ہے نا، اور حسین دا نام بلند ہے کا نا، حسین دا مقام بلند ہے کا نا۔ حسین کو سجدہ کرنے ہر کہیں تھے نا کہ حسین پاک نے زمین کربلا دی تکی رہ دیتے سجدہ کی در ہر کہیں تھے، ملائک ڈٹھے، نبیے ڈٹھے، اللہ دی ذات ڈٹھے، ہر چیز ڈٹھے، لیکن کوئی میں کو میدہ لال نشارے گئے کہ حسین کو کہیں سار سجدے چینہ ڈٹھے، کہیں حسین کو سار سجدے دی وچ واپس چینہ ڈٹھے۔ حسین اج بھی نماز وچے، کل بھی نماز وچے، قیامت تک حسین نماز وچے، قیامت تک حسین نماز وچے۔ سجدہ کرنے ہر کئی بٹھے میرے پیر حسین کو، لیکن سجدے سر چیدہ کوئی نہیں بٹھے، قیامت تک سجدے وچن اللہ دی بارگاہ۔ او حسین پاک ہے، طاقت رکھ دی ہوتی ہر چیز دوتے